اسی ولیاں دے گستاخ نہیں، ولی ہوئے تے رجسٹرڈ ولی ہوئے، ولی دی جتی دی خاک میری اکھاں دا سرمے، ولی دی جتی میرے سر دی پگ ہے۔ کون کہندا اسی ولیاں دے گستاخ ہاں؟ وہ بولو اسی آنے ہاں؟ اسی نہیں کہندے، پر او دی رجسٹریشن خدا تے کرے نا، رحمان کرے۔ اسی تے آنے ہاں ساڈا مسلک کی ہے، اے بزرگی بزرگاں دی بے شک بجا ہے، ساڈا مسلک منہج دعوت پیغام، اے بزرگی بزرگاں دی بے شک بجا ہے، پر وعدے تے کاٹے دا مالک خدا ہے۔ بزرگی بزرگاں دی بے شک بجا ہے، پر وعدے تے کاٹے دا مالک خدا ہے۔ امامت امامہ دی بے شک بجا ہے، پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے۔ کون آندا ہی ولیاں دے گستاخ؟ پر ہوئے ولی تے ولی دی جتی دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے، ولی دی جتی ساڈے سر دی پگ ہے۔ اے ولی نے مشرک رب دا ولی نہیں تے بدتی رب دا ولی، بولو ولی کون ہے؟ واللہ ولی المؤمنین واللہ ولی المتقین۔ متقی ولی ہے تے مومن ولی ہے، مومن دا اللہ بھی ولی ہے تے اللہ مومن دا ولی ہے۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ اللہ ولی مومنین دا تے مومنین ولی نے اللہ دے ایک ہی آندے نے ولی، اور ساڈی قوم نو کی ہو گیا ہے؟ ہؤلاء قوم اتخذوا من دونہ آلہۃ، یہ ساڈی قوم نو کی ہو گیا ہے؟ انہاں اللہ نو چھڈ کے انہاں قبراں تے بتاں نو اپنا الہ بنا لیا ہے۔ لولا یاتون علیہم بسلطان بین، انہاں دے کول انہاں دے پوجن دی بتاں دی عبادت کرن دی کوئی دلیل بھی نہیں۔ کڈی سادہ جی گل ہے۔ ہونا جنہیں قبراں دے پجاری نے انہاں نو پوچھو، وہ اپنے واقعات سناندے نے۔ اگلے دن ایک مولوی پہ آکے ساڈا عیسائیاں نال مناظرہ ہویا ہے تے اہاں عیسائیاں نو کہا تھوڑا عیسیٰ تے آندا ہی قبر تے کھلو کے کم بِإِذْنِ اللہ، تے ساڈا عبد القادر جیلانی ود جے تھوڑے نا، وہ قبر تے ڈائریکٹ ہی آندا کم بِإِذْنِ، میرے حکم نہ اٹھ۔ میں کیا ظالمہ، نبی نالوں بھی بتا چھڑی آئی تے اللہ دی ذات نالوں بھی بتا چھڑی آئی۔ وہ بِإِذْنِ اللہ نبی کہہ رہا ہے، اگر نبی اٹھاندہ اللہ دے حکم نہ تے نبی دا معجزہ ہے، تے معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے، قدرت عرش والے خدا دی ہوندی ہے، وہ دے چ نبی دا کمال نہیں۔ تے اگر کوئی کرامت ظاہر ہوندی ہے کسے ولی کو، کرامت دے اندر بھی ولی دا کمال نہیں، کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے، قدرت عرش والے خدا دی ہوندی ہے۔ اللہ میری توبہ، تے اے ولی کی آندے نے انہاں کو کوئی دلیل بھی نہیں، پوچھنے آ دلیل بھی کو نہیں، ایویں ہی رب نو چھڈ کے تے غیراں نو پوجی، اہی بھی یہی آنے آ۔ ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم، اے رب نو چھڈ کے جنہ دی تسی پوجا کردے ہو اے بھی تھوڑے ورگے بندے ہی نے، عباد امثالکم۔ اے قرآن کہہ رہا ہے، میں اپنی گل نہیں کرتا پیا۔ اللہ اللہ
یہ جدو انہوں نے نہیں گل کہی فمن ازلم ممن افترا علی اللہ کذبا، وہ دے تو وڈا ظالم کون ہو سکتا ہے جڑا رب دی ذات نہ شرک کرتا ہے؟ تے شرک سب تو وڈا ظلم ہے، ان الشرک لظلم عظیم۔ تے اللہ نے 18 نبیاں دا نام لے کے سائیاں والے والیو قرآن چ کیا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ، اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی تے اعمال بھی تباہ و برباد کر دینا۔ اللہ نے اپنے نبی نو مخاطب کر کے کیا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، میرے محبوبہ تو نظر اٹھائے قبلہ تبدیل ہو جائے، تو جس جگہ تے لیٹے میں اس جگہ نو روضہ تم میں ریاض الجنہ بنا دے، تو جس قبرستان چ دعا کرے میں اس قبرستان نو جنت دا ٹکڑا بنا دیا۔ سونیا تو نگاہ بدلے جبریل آ جائے، تو نگاہ چینج کرے میکائیل آ جائے، تیری ہر ادا نو اپنا قرآن بنایا، لیکن میرا قانون ضابطہ اس جگہ تے ہی ہے، اپنی جگہ۔ اگر تو بھی میری ذات نہ شرک کرے گا میں تیری زندگی تے اعمال بھی تباہ و برباد کر دیا گا۔ شرک دی معافی نبیاں نو نہیں تے پوری کائنات دے سردار نو نہیں، تے مینوں تے تینوں شرک دی معافی کیویں ہو سکتی ہے؟ اس واسطے کہ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ شرک معاف نہیں جے کرنا، میں سارے گناہ معاف کر دیا۔ ومن یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ، مشرک تے ہمیشہ واسطے اللہ نے جنت نو حرام کر۔ ہن ایک ہی کہن لگے اس تو وڈا ظالم کون ہے؟ جڑا اللہ دی ذات نہ شرک کردا ہے۔ وَإِذْ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا۔ آندے نے اسی تے پئی اس بات تو بیزار ہاں، اسی تے رب تو علاوہ کسے دی عبادت کر سکدے پاویں ٹکڑے کر دیتے جان، سولیاں تے چار دیتا جائے، اسی یہ کام نہیں کر سکدے تے اللہ آگے دعا کر دینے اللہ اپنی رحمت ساڈے تے کر دے۔ یہ نہ ایک ایک کر کے وچوں نکل دے گئے، ایک سامنے بار بار نہ ایک غار سی جنہوں کیا جاندہ کاف، یہ جا کے نہ ستے دے ستے اتھے وڑ گئے تے انہاں نو راہ دے وچ ایک چرواہا بھی ہی سی، وہ چرواہا بھی انہاں دے نال رل گیا تے چرواہاں دے نال اکثر کتے بھی ہوندے نے، اکثر کتے بھی ہوندے نے، وہ کتا بھی پیچھے پیچھے ٹر پیا، وہ چرواہا کتے نو ترائے پر کتا آگے جائے۔ محدثین نے لکھیا کتے نے کہا اللہ منو زبان تے عطا کر میں کوئی گل کر لا، تے کتا آندا ہے او رب دے ولیو میں تھانوں چھڈ کے نہیں جا سکدا، پاویں جو مرضی ہوئے اللہ میں انہاں نوں چھڈ کے نہیں جا سکدا۔ تے کتا ولیاں دے نال رلیا تے اللہ نے کتے دا تذکرہ اپنے قرآن چ کر دیتا ہے تے نبی نوح دا پتر نبی نوح نالو جدا ہویا ہے تے رب نے نوح دے خاندان چوں ہی کٹ دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، ویلا کتے بھی رہے، اللہ نے اس کتے دا تذکرہ بھی اپنے قرآن چ کر دیتا ہے۔ جڑی غار سی نا سامنے داخل ہوئے غار دے اندر تے کتا غار دے دروازے اگے بہ گیا ہے، یہ سارے ولی اندر داخل ہو گئے، سی آئی ڈی پہنچ گئی ہے وقت دے بادشاہ دقیانوس نو کہ او جڑے 7 نوجوان نے وہ سامنے غار دے اندر وڑ گئے نے، اللہ اکبر کبیرہ، تے دقیانوس کی کہندا ہے غار دے وچوں جا کے انہاں نو لے کے آؤ، جیڑا بندہ غار دے اندر وڑدا ہے انہوں دہشت یہ نہیں پیندی ہے، یہ نہ ستے دے ستے ستے نے تے اکھاں انہاں دیاں کھلیاں نے۔ سبحان اللہ اللہ اللہ، یہ کنے سال ستے رہے؟ قرآن جے میرے اگے اللہ آندے نے جدوں گئے ام حسبتا
ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا. ہر قرآن آندا ہے او صحابہ کہف رقیم تختی تے نام لکھے سن انہاں دے تختی تے جویں اشتہاری جڑے مجرم انہاں دے نا نہیں لکھے ہوندے تصویراں لگیاں ہوندیاں نے تھانے چ پیا اشتہاری مجرم نے جتھے کو ملے سانو دسیا جے ایویں انہاں دیاں وی تختیاں لگیاں سن تے اوتے نا لکھے سن انہاں ستاں دے تے تختی دے اوتے لکھیا سی بھی جتھے مل سانو دسیا جے تے اشتہاری کہندے نے اللہ دی توحید دے مجرم والرقیم. اللہ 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 تے قرآن کہندا ہے سقاف کاف کیوں کیا جاندا وہ غار دا نام کاف سی تے اذ اول فتیۃ الی الکاف فقالوا ربنا اے ہن ستے جدوں داخل ہوئے نے نا تے دعا کردے نے فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا. اللہ ساڈے تے رحمت کر دے تے ساڈے معاملے نو آسان کر دے. انہاں نے دعا کیتی تو ہن لگا جی آسان ہون تے رحمت بھی لگی جے ہون. ادھر میرے ال ویکھیا جے فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ. ہائے ہائے جویں ماں بچے نو گود چ پا کے نا چاہندی اللہ کاکا سو جا اللہ کاکا سو جا آندی ہے کہ نہیں بولو. فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ فِي الْكَهْفِ سِنِينَ عَدَدًا. اللہ آندے نے اسی رحمت دی گوچ پا کے اپنی گوچ انہاں نو رحمت دیاں تھپکیاں دتیاں تے اے 309 سال تک ستے ہی رہے. سبحان اللہ سبحان. 309 سال تک ستے ہی رہے. انہاں دے سون دا تذکرہ بھی قرآن کردہ پیا. فرمایا وَلَبِثُوا فِي کَہْفِهِمْ ثَلَاثَمِائَةٍ سِنِينَ وَازْدَادُوا تِسْعًا. اللہ اللہ اے 309 سال ستے رہے. اللہ انہاں دے لباس خراب نہ ہوئے فرمایا نہیں. اللہ انہاں دے وال نہ ودے فرمایا نہیں. انہاں دے ناخن نہ ودے فرمایا نہیں. آسا حکم دے دیتا ہے والو تساں ودنا ہی نہیں تے جسمو تساں خراب ہونا ہی نہیں. ہائے ہائے فرمایا تساں اے جسمو تساں خراب نہیں ہونا تے والو تساں ودنا بھی نہیں تے ناخنو تساں ودنا بھی نہیں تے اے کپڑیو تساں بھی پسیدہ نہیں ہونا. اللہ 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 تے جدوں اے گلاں رب نے کہہ دتیاں اللہ پاک فرماندے نے یہ 309 سال ستے رہے. اللہ پھر سورج نہیں سی چڑھتا فرمایا سورج تے روز چڑھتا سی. سورج نو بھی کہہ دیتا سی سورجا چڑھنا ہی تے سجے پاسوں چڑھی تے ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی. وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَن يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِ وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُّرْشِدًا. سورجا چلنا ہی تے سجے پاسے ہو چڑھی ڈوبنا ہی تے کھبے پاسے ڈوبی. میرے ولی چٹیل میدان چ ستے نہیں اتے سائبان کوئی نہیں اتے لینٹر کوئی نہیں کسے درخت دا سایہ نہیں. جدو ڈوبنا ہی تے سجے پاسے ڈوبی کتے میرے یاراں نو دھوپ نہ لگ جائے. اللہ پھر ایکو پاسے ہی پے رہے فرمایا نہیں. وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَتَحْسَبُهُمْ أَيْقَظًا وَهُمْ رُقُودٌ. وہ ستے نے تے اکھاں انہاں دیاں کھلیاں نے. ویکھو اینو رب آندے جے
تے اللہ آندے نے انہاں دے پاسے بھی میں اپنی قدرت دے نال آپ ہی پلٹدا رہیا. ویکھ لو جڑے کروٹ بدلنا نہیں جانتے ہیں میں حیران آپ اسے مشکل کشا مانتے ہیں. جڑا ولی اپنا پاسا آپ نہیں پلٹ سکتے وہ تیری میری مشکل کشائی کیویں کر سکتے ہیں؟ اللہ نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ میں انہاں دے پاسے بھی آپ ہی پلٹدا رہا. 309 سال کوئی تھوڑا عرصہ نہیں. حضرت عزیر سننا کہنے لگے اللہ بستی ہڈیاں پئیاں نے اے بستی دے نشانات نے اتنے بھی کوئی وسدا ہی ہوئے گا تے اللہ تو کیویں اٹھائے گا؟ رب نے حضرت عزیر نو اتھے ہی فوت کر دیتا. فاماتہ اللہ مئتا 100 سال تک. 100 سال تو بعد اٹھے ثم بعثہ قال کم لبثت. عزیر کنی دیر ٹھہرے؟ قال لبثت یوما او بعض یوم. اللہ سویرے ستا تے 12 بجے اٹھ پیا. سویرے ستا بولو 12 بجے اٹھ پیا. ایک دن یا دن دا کچھ حصہ. حضرت عزیر نو کیا ویکھ لے 100 سال گزر گئے نہیں آ تیرا کھوتا بھی کول ہی کھلوتا ہی تے کھوتے دے اوتے جڑا کھانا سی نا فرمایا عزیر کھانا بھی ویکھ جے تازہ ہی ہے ہاں تیری کھانا روٹی بھی خراب نہیں ہون دیتی. اللہ اکبر. تے اٹھے تے 40 سال دے تے جدو ستے ادو بھی 40 سال دے. 40 سال دے داڑھی کالی تے اٹھ کے نا تے تر پے بستی نو تے بستی دے وچ گئے نا تے انہاں دے جڑے پوترے تے دوترے سن نا انہاں دیاں داڑیاں چٹیاں تے دادے دی داڑھی کالی. تے کما 100 سال دی انہوں جا کے ملے سلام لئی تے کہنے لگے میں عزیر ہاں. وہ کہنے لگی گل کرنے والی کر انہوں تے 100 سال ہو گئے نے گم ہو گیا عزیر. اے نہیں ماں میں ہی عزیر ہاں. تے کہنے لگی تو عزیر ہے تے پھر اللہ نو کہنا مینوں بینائی دے میں اکھاں تو نبینی ہاں. تے عزیر دی تے دعا اللہ رات دی نہیں سن کر دے. اسی ٹائم اللہ اس اماں نو اکھاں دے دے اکھاں انہوں مائی نو بینائی ملی انہیں دعائی پا دیتی بستی دے اندر بستی والے ہو عزیر ہی جے. سبحان اللہ. انہاں دے پاسے بھی اللہ دے نے میں آپ ہی پلٹدا رہیا. قرآن کہندا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيطِ. انہاں دا کتا بھی اپنے پنجے پھیلائے اوتھے ہی بیٹھا ہے. تے بادشاہ وقت جیڑا سی انہیں اس غار دے اگے دیوار مروائی سی. دقیانوس نے یہ اندر بھکھے ہی مر جان گے. انہاں نو کوئی چیز باہروں اندر نہیں جائے گی اندروں باہر نہیں آ سکن گے. اتوں آواز آئی بادشاہ تو دیوار مروائی ہے میرے ولی مارن واسطے میں دیوار مروائی ہے اپنے ولی بچان واسطے. میں تے دیوار اس واسطے مرائی انہاں دی نیندر بھی نہ خراب ہو جائے. اللہ اکبر اللہ سبحان. یہ نا چرواہا کو بکریاں چاردا سی پیا انہیں کہا کندھ بنی ہے گار اگے کندھ نہ ٹائیے کندھ ٹانی چاہیے دی کہا کہ والا ویکھیے تھے صحیح اندر ہے کی ہے. او جڑا بادشاہ سی نا اس وقت دا یہ جڑا بادشاہ سی 309 سال بعد جڑا یہ بڑا نیک سی. انہیں کیا بھی اللہ نے مرن تو بعد زندہ کرنا ہے. قوم جڑی سی اس بات دی انکاری بھی مرن تو بعد رب نے زندہ نہیں کرنا. قوم نے بادشاہ نو کیا بھی دی دلیل دے کہ رب نے مرن تو بعد زندہ کرنا. سانو دلیل دے پھر اسی مننا گے. ہن تے مریا نو ہی سارا کچھ منی جاندے نے نا. وہ بولو مریا نو غسل بھی آپ دیندے نے کفن بھی آپ دیندے نے قبر چ لادی بھی آپ لاندے نے تے مڑ کے مڑا موئی مٹی پا کے آندے نے بابے ہری ہے جمعرات نو آندے نے. اجے بھی وہ زندہ ہے. ساڈے بابا جی ہوندے سن نا ایک گجرالے دے آندے نے ایک بندہ مروا بھی لیا او دا رونا پٹنا پا بھی لیا. ایک بندہ مروا بھی لیا او دا رونا پٹنا پا بھی لیا. انہوں گٹکاں تے بخشا بھی لیا. انہوں گٹکاں تے بخشا بھی لیا. او دا جوڑا چالیے دا پا بھی لیا پر مردہ اجے بھی زندہ ہی رہا. ہر کم کر لیا مولوی نے تے اجے بھی مردہ زندہ ہی. تے پتہ کی آندے نے
जे तेरे मुर्दे नहीं मरदे, अल्लाह जिथे लेटिया यूसुफ हरार साडी जमात दे आलमे दीन सन, अल्लाह उन्हां दी कबर नूं जन्नत दी क्यारी बना। वो आंदे ने जे तेरे मुर्दे नहीं मरदे विच कबर दे गल्लां ने कर दे, और जे तेरे मुर्दे नहीं मरदे विच कबर दे गल्लां ने कर दे, ओनू कबरों बारी सुका लिया कर, किसे शीशे विच सजा लिया कर, दिल करे ते कदी बुला लिया कर, मरन मरान दी गल ही मुका। अल्लाह अल्लाह, ये मुर्दे जेड़े दुनिया तो टुर जाते ने मना मुई मिट्टी दे थले, ये तुहाडियां पुकारां सुन दे। इन तदूहुम ला यसमऊ दुआअकुम वलौ समिऊ मस्तजाबू लकुम व यौमल क़ियामति यकफुरून बिशिरकिकुम वला युनब्बिउका मिस्लु खबीर। फरमाया अगर सुन लैन तो जवाब ही नहीं दे, पहली गल है सुनते ही नहीं, जे सुन लैन तो जवाब नहीं दे सकते। इस चरवाहे ने कंध ढा दी तो उधरों अरशा तो आवाज़ आती है, जदों इन्हें चरवाहे ने कंध ढाई वकज़ालिका बअसनाहुम लियतसाअलू बैनहुम क़ाल क़ाइलुम मिनहुम कम लबिस्तुम क़ालू लबिसना यौमन औ बाज़ यौम क़ालू रब्बुकुम आलमु बिमा लबिस्तुम फबअसू अहदकुम बिवरकिकुम हाज़िही इलल मदीनति फलयंज़ुर अय्युहा अज़का तामन फलयअतिकुम बिरिज़्क़िम मिन्हु वलयतलत्तफ़ वला युशइरन्न बिकुम अहदा। सुते उठे ना, आंदे ने किन्नी कु देर ठहरे हैं, किन्नी कु देर इत्थे ठहरे हैं, आंदे ने सवेरे सुते हैं हुण उठ पे, सवेरे सुते हैं तो 12 बजे उठ पे। अल्लाह, इन्हों पता ही नहीं 309 साल लंघ गए ते नबी नूं भी नहीं पता 100 साल लंघ गए। इत्थे हुण बाबियां दियां बिल्लियां भी इलमे गैब जानदियां ने, बाबियां दे कोल जिन्न ने वो दस देने तेनों तवीद किन्ने पाए ने ते कित्थों लिखवाए ने ते कित्थे रखे ने। और जे साहबे काफ वलियां नूं पता नहीं ना लगा तो अज दे बाबियां नूं भी पता लग सकदा। ये रजिस्टर्ड वली ने जिन्हां दी रजिस्ट्रेशन कुरान करता, रहमान करता। कहन लगे एक दिन ते दिन का कुछ हिस्सा सवेरे सुते हैं 12 बजे उठ पे ते विचों ही बोल के आते ने कालू रब्बुकुम आलमु बिमा लबिस्तुम, ये रब ही ज्यादा जानता ही किन्नी देर ठहरे, सानू नहीं पता। अल्लाह अल्लाह, फबअसू अहदकुम बिवरकिकुम हाज़िही इलल मदीनति फलयंज़ुर अय्युहा अज़का तामन फलयअतिकुम बिरिज़्क़िम मिन्हु वलयतलत्तफ़। कहने लगे छड्डो अल्लाह जानदा है, ए लवो पैसे। एक जने नूं कहा, इहदा नाम सी यमलीसा, जिन्होंने इन्हां कहा पैसे फड़ जाके वो शहर चो खाना लैके आ, ते खाना कोई पकीज़ा लियाई। उदों लोग बुतां दे नां ते बड़ा देंदे सन, कहन लगे पाक खाना लियाई पाक। ये जदों गया ना बाजार, ये आंदा यार इत्थे एक दुकान हुंदी वो किधर गई है, इत्थे बाजार एवें दा सी, हुण किवें दा हो गया। इहने जाके ना वेख के ना ते एक बंदे नूं जाके पैसे दिते, आला भी रोटी दे। वो पैसे वेख के आंदा कितों खजाना लभई, खजाना लभई। आंदा नहीं खजाना तो नहीं लभा, मेरे अपने जाती पैसे ने। उन्हें कहा लगता तेनों कितों खजाना लभा, ये तो सिक्का 309 साल पुराना है। आंदा नहीं नहीं दिखिया नूसरी बादशाह। उन्हें कहा बादशाह तो कदों का गुजर गया, 309 साल लंघे ने। ऐ जरा तेरे को खिस्सा, उन्हें नाल दे दुकानदारां नूं इकट्ठा कर लिया, भाई आओ भाई, वो सारे रल गए। आंदा यार मेरे नाल मजाक ना करो, तुसीं मैनूं रोटी दिओ, मैं तुहानूं पैसे दिते। उन्हें कहा बई ये हुण नहीं चलदे, ये 309 साल उदों चलते होंगे सन, 309 साल पहले। अच्छा, वो फड़ तड़ के बादशाह को लै गए।
بادشاہ اگے ہی آندا سی انہیں دعا کیتی سی بادشاہ نے اللہ کوئی منو دکھا نہ معجزہ کوئی معجزہ دکھا رب قد ترا اختلاف ہؤلاء مبعث لہم آیتن اللہ منو کوئی معجزہ بکھا منو کو کرامت وکھا کے تم مردیاں نو زندہ کیویں کرنا ہے یہ ساری قوم میرے کو آ گئی ہے آندے نے رب نے مردیاں تو زندہ نہیں کرنا اللہ کوئی ایسی کرامت وکھا اپنی نشانی وکھا کہ تو ستیاں نو مردیاں نو بھی زندہ کرے بادشاہ دے کول لے گیا کہن بادشاہ نے سکھا آندے نے کدوں ملے کدوں سکہ ملے اے نہیں اے تے 309 سال پرانا ہے وہ بادشاہ نامے کر کے آندا میں تینوں صحیح گل دسنا اگر تو بھائی ویکھنا ہے تو میرے نال 6 ساتھی اور نے او جڑی گار ہے نا کاف او دے اندر نے تے آ میرے نال میں تینوں وکھا دینا بادشاہ نو نال لیا تے لے کے آ گئے تے وَلْيَتَلَطَّفْ اینو سمجھا کے کلیا ہی بھی کہے نا تو کوڑی گل نہیں کرنی گرم نہیں بولنا نرمی نہ پیش ہونا ہے تے اے جڑا وَلْيَتَلَطَّفْ ہے نا ایتھے قرآن دا عد ہوندا ہے ہاں جی راشد صاحب انہاں نے اپنی جوانی دے اندر اللہ دی توحید دا نعرہ ماریا تے رب نے قرآن دی جوانی چی انہاں دا تذکرہ کر چھڑیا سبحان کیوں مولانا وَلْيَتَلَطَّفْ تھے قرآن دا عد دے انہاں جوانی چ اللہ دی اکائی تے تنہائی نو منیا تے رب نے قرآن دی جوانی چ انہاں دے تذکرے کر چھڑے بادشاہ نو لے کے آیا کہندا بھئی باہر کھلو میں تینوں اندر بلانا اندر جا کے انہیں دسیا بھئی باہر بادشاہ وقت آیا جدو اندر گئے نا تے بادشاہ انہوں نے ہم کلام ہویا تے انہوں نے بادشاہ نو دعاواں دتیاں استودعک اللہ والسلام علیک ورحمت اللہ وبرکاتہ حافظک اللہ وحافظ ملکک ونعوذ باللہ من شر الانس والجن اوے بادشاہ اللہ دیاں حفاظتاں اللہ تیرے تے سلامتی کرے تیرے تے اللہ اپنی رحمتاں تے برکتاں کرے اللہ تیری حفاظت فرمائے اللہ تیرے ملک تیری بادشاہی دی حفاظت فرمائے تے اسی پناہ مانگنے اس اللہ دے نال اس شریر جنہ تے انساناں دے کولوں اللہ تینوں محفوظ رکھے جنہ تے انساناں دے کولوں انہاں نے دعا دیتی تے بادشاہ نو دعاواں دتیاں تے پھر اوتھے ہی لیٹ گئے اج بھی انہاں دے ٹانچے اوتھے پئے نے کاف غار دے اندر اج بھی انہاں دے ٹانچے پئے نے انہاں دے جسم اج بھی اوویں پئے نے انہاں نے کی کیا اللہ اللہ انہم ان یظہروا علیکم یرجموکم او یعیدکم فی ملتہم ولن تفلحوا اذن ابدا کہنے لگے اپنے آپ نو زار نہ کرو یا تھانو مارن دے یا تھانو تھوڑے دین تو پھیر دیں گے تسی ہرگز فلاح نہیں پاؤ گے میرے بھائی اللہ پاک نے پھر انہاں تے موت جاری کر دیتی یہ اتھے ہی سو گئے اج بھی انہاں دیاں میتاں قبراں تو باہر قبراں نہیں بنیاں اوویں زمین تے پئیاں نے رب انہاں دے جسماں دی آپ حفاظت کر رہے ہیں اللہ تعالیٰ منو تے تھانو عمل دی توفیق عطا فرمائے وہ جویں چاہے اوویں ہی کردا ہے ہر چیز تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے پانی اتے زمین کھلار دینا ہے تھما باج اسمان ٹکا دینا ہے کرن لئی آرام تو بندے آندے دن ختم کر کے تو رات پا دینا ہے اسی طرح ضرورت دی تحت مڑ کے دے اللہ رات چو دن تو چڑھا دینا ہے دیکھے تاج بردے نو پیغمبری دا انہوں مصر دے تخت تے بٹھا دینا ہے اوہ ہووے اوہ جو تینوں منظور ہووے تگڑے ماریاں کولوں تو مروا دینا ہے اللہ تعالیٰ منو تے تھوانو عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمد